اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ فرمایا جیڑا اللہ تے او دے رسول دے آکھے لگے گا، انہاں دے فرما برداری کرے گا، سونیا لبے گا کی؟ فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ، اللہ انہاں لوکاں نو جنت وچ نبیاں دا ساتھ نصیب فرما دے گا۔ نبی علیہ السلام دے ایک صحابی نے رات دا ویلا تے حضور دے بوئے اگے آ کے بہ گیا۔ سبحان اللہ، سبحان۔ سوچ کڈی پاکیزہ ہے، سوچ کڈی اعلی ہے۔ سوچ کی ہے کہ ظاہر بات ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام رات تہجد ویلے اٹھ دے نے، قضائے حاجت واسطے جان گے، پھر آپ وضو فرمانا چاہن گے تے میں حضور دا انتظار ساری رات کران گا، جدوں حضور نکلن گے میں آپ دی خدمت کران گا۔ کوئی معمولی گل نہیں، اور قسمت اونا لوگاں دی جنہاں نے خدمت کی تھی تے آمنہ دے لال دی کی تھی۔ ساری رات ایسے حالت انتظار کائنات دے امام تشریف لے آئے، آپ قضائے حاجت واسطے جانا چاہندے نے، انہاں جلدی نال پانی دا برتن میرے پاک پیغمبر علیہ السلام نو پیش فرمایا۔ حضور قضائے حاجت تو فارغ ہوئے، ہن اللہ دے پاک نبی وضو فرمانا چاہندے نے، اے جلدی نہ پانی لے کے کائنات دے امام نو وضو کروان دے نے، تے پتہ دینا وڈیاں دی، بزرگاں دی، وڈیریاں دی خدمت کریے تے اونا دے دلوں تکے نال دعاواں نکل دیاں نے۔ بزرگاں دیاں وڈیریاں دی قدر کریا کرو، اونا کولوں دعاواں لیا کرو، اونا دیاں عزتاں رو لیا نہ کرو، اونا دیاں پگڑیاں نو لیا نہ کرو، اونا دیاں داڑیاں نہ رو لیا کرو، اونا دی بے عزتی اونا تے زیادتی نہ کریا کرو، اونا دی خدمت کرو، تکے نال اونا دے دلوں دعاواں نکل دیا نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو وضو کروایا، پتہ نہیں آقا کنے خوش ہوئے ہونگے۔ آپ فرماندے نے او پروانے انج کر خاں ہون کچھ مانگ لے، پچھلی رات دا ویلا تے ہون کچھ مانگ لے، میں تیرے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا۔ کچھ مانگ لے میں تیرے واسطے رب العالمین کو لو دعائی کر چھڑا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او بھی نبی دے تربیت یافتہ نے نہ پیسہ منگیا، نہ دولتہ منگیا نے، نہ درم و دینار منگے نے، اے بھی نہیں آکھیا حضور حالات بڑے تنگ نے تے پلے شاہ کوئی نہیں، غریبی بڑیے، دعا کر دیو اللہ کوئی دنیا دے مال دیاں لہراں بہ رہی فرما دے وے۔ میرا یقین نبی دعا کر دے اللہ قبول فرما لیں دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے پچھلی رات دا ویلا ہی پروانے کچھ مانگ لے اور میں تے کہا کرنا وا عرش والے دی رحمت دا ویلا، پچھلی رات دا ٹائم ہے نا، ادھر رحمان دی رحمت جوش وچ آئیے تے زمین دے فرشتے رحمت للعالمین دی محبت جوش وچ آئیے۔
پچھلی رات دا ویلا او دی رحمت بھی جوش وچ کہ پچھلی راتی رحمت رب دی او کرے بلند آواز منگن والیاں کارن کھلا اس داتا دا دروازہ اور اس سخی دا چھڑ دروازہ اس سخی دا چھڑ دروازہ تے جو غیراں وال جاوے او نامراد رہے وچ دنیا کدی مراد نہ پاوے ادھروں او دی رحمت جوش وچ ادھروں رحمت للعالمین دی محبت جوش وچ اللہ دے پیارے نبی جی جے منگنی لگے ہو تے دعا کر دیو اللہ مینوں جنت وچ تہاڈا ساتھ نصیب فرما دے